صدر دے، تیری وسدی شکل نمانی تے میرا یار میں کینڈا چکاں۔ تیری وسدی شکل نمانی تے میرا یار میں کینڈا چکاں، کر تیریاں کوڑیاں قسماں تے اعتبار میں کینڈا چکاں۔ آئے ہائے شروع توں سجن رقیباں دا دلدار میں کینڈا چکاں، توں ٹھگ نوں اپنا دل دے کے اسرار میں کینڈا چکاں۔ توں ٹھگ نوں اپنا دل دے کے اسرار میں کینڈا چکاں۔ تے بھائی امجد، ساری عمر جدائی اچ نبھ گئی اے، رج یار دیدار نہ لدھا۔ آ میرے دل مجبور نوں سجناں دا جھٹ آن پیار نہ لدھا۔ میں جیندا ہاں یا مویا، اے چن نروار نہ لدھا۔ اسرار پھرولیا ہے بت اپنا، وچوں خود اسرار نہ لدھا۔ بہت شکریہ بھائی۔ سردار ریاض خان، میں تہاڈی فرمائش تے دوہڑا کہ میں تیرا ہاں تے تیں دا راہساں۔ میں تیرا ہاں تے تیں دا راہساں۔ اے کر وعدے یار توں مکر گیوں۔ آ تیرے نال نبھیساں مردیاں تائیں، پکے کر اقرار توں مکر گیوں۔ آ دھکا مار کے بے پرواہیاں دا سٹ منہ دے بھا توں مکر گیوں۔ کسے پچھیا تیتھوں جھوکاں دا ہے کون اسرار، توں مکر گیوں۔ بہت شکریہ سردار ریاض صاحب۔ اور کسے پھردے بشر دے سنگ رل کے دل میرا توڑی ویندا ہے۔ ڈھلی دیگر بیلی بچپن دا مینوں راہ چھوڑی ویندا ہے۔ تے آہندا کی ویندا ہے، رکھیں کائنا آس رسائیاں دی، اسرار نوں ہوڑی ویندا ہے۔ آ میرے نال تاں توڑ دی گل کر کے مڈھوں قبراں پھوڑی ویندا ہے۔ میرے نال تاں توڑ دی گل کر کے مڈھوں قبراں ہی پھوڑی ویندا ہے۔ آ وڈا دعویدار محبتاں دا، کر سجن وفا نہ سگیوں۔ ارے آہندا توڑ نبھائیساں میں، اسرار نبھا نہ سگیوں۔ آ مینوں لا کے مرضاں ہجر دیاں، دے یار دوا نہ سگیوں۔ میری قبر تے میرے مر گیاں توں، آ بک مٹی دا ہی پا نہ سگیوں۔ میری قبر تے میرے مر گیاں توں، بک مٹی دا پا نہ سگیوں۔ سردار شوکت چیتا۔ پھڑک کے ڈھاسیں یاد آساں۔ آ ڈھلی رت وچ کوئی نہ سائیں بنسی، نت کلیاں باسیں یاد آساں۔ تنہائی دے ڈر توں ہر ویلے بے حد گھبراسیں یاد آساں۔ اسرار نوں جیندیاں نہ چھڑنا، ہتھ مل پچھتاسیں یاد آساں۔ اج حد توں ودھ مجبوراں نوں تیری یاد ستایا ہویا ہے۔ اسرار جدائی دے سیک دے وچ میرا روح گھبرایا ہویا ہے۔ تیری مونجھ توں یار غریباں دا انج منہ گرمایا ہویا ہے، جویں موت سزا دے قیدی نوں جج حکم سنایا ہویا ہے۔ آخری شعر کہ نت کوئی نہیں راہنے ڈنگ جاویں، اللہ کدی تاں ڈینہہ پرتیسی۔ اے میں اپنی پال کے انج بہساں، ہر لنگھدا آن سکیسی۔ اے گل چھڑ پئی جدن لکھاریاں دی، ودا ملک مثالاں دیسی۔ اے کوئی شاعر اسرار بلوچ وی آ، جگ ٹر گیا یاد کرے۔